کیتا جائے گا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا ان اللہ یأمر بالعدل والإحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَالْبَغْيِ يَعِظُكُمْ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ اللہ فرماندے نے بے شک ان اللہ یامرو اللہ لوگوں تو انہوں حکم دیندہ ہے بالعدل اللہ پاک فرماندے نے بے شک میں رب نے حکم دے دیتا ہے یامرو بالعدل والاحسان کہ لوگوں آپس دے اندر عدل کریا کرو آپس دے اندر احسان تے عدل دے نال پیش آؤ فرمایا لوگوں ان اللہ یامر بالعدل والاحسان لوگوں رانو رب حکم دیندہ ہے عدل کرندہ انصاف کرندہ ہر جگہ تے انصاف کرو ہر جگہ تے انصاف تے عدل دا ترازو قائم کرو صرف عدل حکمرانہ دے داڑ محدود گل نہیں بلکہ میرے رب نے کیا ہے جے کوئی حکمران ہے وہ بھی عدل کرے عدل دی بات ہر انسان دیئے اور گھر دا سربراہ او گھر دے اندر عدل و انصاف کرے جناب کوئی جناب گھر دے اندر اپنیاں بیوی بچے تے اہل خانہ دے درمیان عدل کرے کوئی کلاس دان چارے جے انہوں اپنے کلاس دے طالب علماں دے درمیان انصاف کرنا ہے اور میرے سونےو جو کہ کوئی ہیڈ ماسٹر ہے انہوں بھی انصاف کرن دا رب نے کیا ہے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا ان اللہ یحب المقسطین اللہ فرمان دینے لوگوں میں رب عدل کرن والے آنو پسند کرنا وا انصاف پسند بن جو عدل پسند بن جو عدل و انصاف ہندہ کہنجے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے جڑا بندہ اپنے گھر دے اندر انصاف کردہ ہے گھر دے اندر بیوی بچے اندر انصاف کردہ ہے کل قیامت والے دنوں بندہ میری شفاعت دا حقدار ہوئے گا یہ نبی پاک دا فرمان ہے کہ آپ فرمان دینے جڑا بندہ اپنے اہل دے اندر انصاف دا ترازو قائم نہیں کردہ کل قیامت دا دن ہوئے گا وہ بندہ اس حال دے اندر لے آندہ جائے گا کہ وہ دے جسم دا ایک پاسا ہی مفلوج ہوئے گا جڑا اپنی بیوی بچیاں دے ماں باپ دے درمیان انصاف نہ پیش نہیں ہوندہ اللہ دے پیغمبر فرماندے نے قیامت والے دنوں اس حال چاہے گا اللہ انہوں ذلیل کر کے اللہ سامنے اپنے پیش کرے گا کہ وہ دے جسم دا ایک پاسا ہی نہیں ہوئے گا دعا کرو اللہ پاک پیغمبر دیکھو نا نبی پاک دی محبت دا دعویٰ کرنا سوکھا ہے پیغمبر علیہ السلام نال پیار کرن دا دعویٰ کرنا سوکھا ہے سیرت اپنانی اوکھی ہے تے میرے نبی نے کنج عدل کیتا اپنے گھر والیاں دے درمیان بیویاں دے درمیان نبی پاک دیاں 4 دھیاں سن آپ نے 4 بیٹیاں دے درمیان عدل کیتا ہے تو جو نہیں سمجھ آئی تے آپ دیکھو ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر گھر دے اندر تشریف لے آئے نے تے میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول آپ دا ایک صحابی آیا ہے تے میرے محبوب پیغمبر نہ گلاں باتاں کرن لگ گیا ہے اس جناب گفتگو دے اندر میرے نبی دے جان سار دا بیٹا دوڑدا آیا دوڑدا اپنے والد دے کول آیا تے او صحابی نے دوڑ کر کے اپنے بیٹے نو آگے تو پکڑ لے آئے
دوڑ کے اپنے بیٹے نو پکڑ کے سینے دے نال لگا لیندا ہے، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گفتگو دے اندر لگ جاندا ہے، پھر نبی پاک علیہ السلام دے نال پھر جناب مسئلے مسائل تے بحث کرن لگ جاندا ہے۔ تے اس دوران او دی بیٹی بھی چھوٹی جی چلدی چلدی دوڑ دی آئی ہے، تے انہیں اپنی بیٹی وال ویکھیا ہی نہیں، اپنی بیٹی نال پیار کیتا ہی نہیں، اپنی بیٹی نو پکڑیا ہی نہیں، اپنی بیٹی نو سینے نال لگایا ہی نہیں، اپنی بیٹی دے دستے شفقت رکھیا ہی نہیں۔ تے میرے محبوب پیغمبر نے گل بڑی عجیب لگی ہے، آپ فرماندے نے او میرے ساتھی تے میرے جانسار چھاڑ ساریاں گلاں بعد وچ کران گے، اوے اللہ دیا بندیا میں ویکھیا تیرا پتر آیا ہے، تو دوڑ کر کے انہوں پیار نال سینے دے نال لگا لیا ہے، تیری بیٹی آئی ہے تو اپنی بیٹی دے وال دیکھے آئی نہیں، تیری بیٹی دے دل تے کی گزرے گی کہ میرا ویر آیا تے میرے ابو جان نے میرے بھائی نال پیار کیتا ہے، میرے نال پیار نہیں کیتا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے صحابی نو نا تنبیہ کیتی، بڑی سختی کیتی۔ آپ فرماندے نے اللہ دیا بندیا اولاد دے معاملے اندر پیار ونڈن لگیاں بھی عدل تو کم لینا ہے، انصاف تو کم لینا ہے، سونے محبوبہ مینوں معاف کر دیو۔ آپ فرماندے نے ایک اندہ سونے محبوب پیغمبر جی میں بیٹی نال پیار نہیں کردا، میں بیٹے دے نال پیار کرنا ماں، میری محبت بیٹی واسطے پیدا ہی نہیں ہوندی۔ تے آپ فرماندے نے سن جنوں اللہ پاک نے دو بیٹیاں دا باپ بنایا ہے، یا ایک بیٹی دا باپ بنایا ہے، یا تین بیٹیاں دا باپ بنایا ہے، آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اس بندے نو اللہ جنت عطا کرے گا، تے جنت ایویں نہیں عطا کرے گا، انہاں تیاں دی وجہ تو اللہ اس بندے نو جنت دا داخلہ دے گا۔ سونے محبوبہ ایک انج ہو سکتا ہے؟ فرمایا جنہوں اللہ نے ایک بیٹی دا باپ بنایا، دو دا یتیم دا، اس تو زیادہ دا، جتنی بھی ایک تو لگ کے جتنیاں بیٹیاں اللہ نے انہوں عطا کی تیاں، اللہ دے نبی فرماندے نے انہیں بیٹیاں دی تربیت کی دیئے، انہیں اپنیاں بیٹیاں نو قرآن دا ترجمہ پڑھایا، انہیں بیٹیاں نو حدیث دا علم سکھایا۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک تیاں دی وجہ تو اس بندے اتے جہنم دے ہوئے چلان نو ختم کر دے گا، تے بیٹیاں اس بندے نو جنت دے اندر لے کے جان دا سبب بن جان گیاں۔ میرے نبی فرماندے نے جنوں اللہ نے دو بیٹیاں دا باپ بنایا، انہیں ادب و اداب سکھایا، وہ جنت دے اندر محمد رسول اللہ دا گوانڈی ہوئے گا۔ اللہ دے نبی نے فرمایا جڑا تیاں دے نال تربیت کردا ہے، ادب و احترام، محبت پیار، اور پھر عزت سکھاندا ہے، ادب سکھاندا ہے، احکامات سکھاندا ہے، کردار سکھاندا ہے، اخلاق سکھاندا ہے بیٹیاں نو، اللہ دے نبی نے فرمایا وہ جنت وچ میرا گوانڈی ہے۔ جنت دے اندر نبی پاک دا گوانڈ لب جانا میرے بھائیو لاہور دے ساتھیو کوئی چھوٹی بات نہیں، مگر عمل کرنا پوے گا۔ عمل ہے کہ انصاف کر اپنی اولاد دے درمیان، جے نہیں سمجھ